نور مجسم شفیع معظم رحمت عالم پیکر لطف و کرم بادشاہ امم نبی ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار کرم شہنشاہ حرم تاجدار ارض و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ کے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرنے کے بعد مجاہد اہل سنت فخر اہل سنت استاذ العلماء استاذی المکرم حضرت مولانا علامہ قبلہ استاد محترم جناب مولانا محمد سلیم قادری رضوی زیدہ مجدو جو کہ جامع مسجد قمر الاسلام مسجد کالونی کے اندر خطبہ جمعہ کے مبارک موقع ہوتے تشریف فرما ہے اور خطبہ جمعہ کے سلسلے کے اندر آخری تقریباً کوئی 5-10 منٹ آپ دا اصلاحی طور پہ بیان ہوئے گا. آپ تو پہلے اور آپ کے حکم کے مطابق کچھ وقت دے واسطے میں تھوڑے سامنے حاضر ہوں. اللہ تعالیٰ جل جلالہ سن سنا کے اس دے اوتے عمل کرنے کی توفیق عطا فرمائے. قرآن مجید فرقان حمید اللہ تعالیٰ دی لارہ کتاب یہ 3 سپاریاں کے وچوں چوتھا سپارہ ہے اور 114 سورتاں دے وچوں سورت آل عمران اور سورت آل عمران دی آیت نمبر 191 جدے اندر اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار. وہ لوگ جڑے اللہ تعالیٰ دا ذکر کرتے نے یا کرن کے یذکرونا جو کہ فعل مضارع ہے جدے وچ حال دا معنی بھی پایا جاتا ہے اور مستقبل دا معنی بھی پایا جاتا ہے. الذین وہ لوگ یذکرون اللہ جو ذکر کرتے ہیں یا ذکر کرتے رہیں گے قیاماً کھڑے ہو کے وقعوداً نالے خدا دا ذکر اور نالے خدا دی تخلیق دے وچ فکر ویتفکرون اور غور و فکر بھی کرتے ہیں فی خلق السماوات والارض زمین اللہ دی تخلیق دے اندر. اور جدو غور و فکر کرتے ہیں اللہ تعالیٰ کی قدرت دے کرشمے جدو انہاں دے اوتے واضح ہوندے ہیں اور اس وقت اللہ تعالیٰ دی بارگاہ چرچ کرتے ہیں سبحانک یا رب العالمین کو پا کے
ربنا ما خلقت ھذا باطلا، یا اللہ تو کسی شے نو بیکار پیدا نہیں کیتا، سبحانک یا اللہ تو پاک ہے، فقنا عذاب النار کہ سانو جہنم دی اگ دے کولوں بچا۔ یہ بھی اس آیت مبارکہ دا لفظی اور باماورا عام فہم سیدھا سادہ ترجمہ اور مختصر خلاصہ، یعنی او اللہ تعالیٰ دے خوش نصیب بندے، او خدا تعالیٰ دے خوش بخت بندے جڑے دنیا دی غفلت تو بچ کے اللہ تعالیٰ دے ذکر دی طرف آندے نے، جیسا کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ 28واں سپارہ اور سورۃ جمعہ دے وچ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ جس وقت تانوں نماز دے واسطے بلایا جائے اس وقت اپنی خرید و فروخت، تجارت، دنیا دیا مصروفیات ترک کر کے فسعوا دوڑو، ایک ہوں ہے تعالو آؤ، ایک ہوں ہے فسعوا دوڑو جلدی آؤ، یعنی جدو اذان ہو جاوے فجر دی، ظہر دی، عصر دی، مغرب دی، عشاء دی، اور جڑے میں جملے پڑھے نے اے وچ جمعے دی اذان دا تذکرہ ہے، جدو جمعے دی نماز دے واسطے بلایا جائے تو اس وقت اپنے تمام خرید و فروخت، تجارت، اپنا کاروبار، دنیاوی مصروفیات بند کر کے صرف آنا نہیں بلکہ فسعوا جلدی آنا ہے، دوڑ کے آنا ہے، بھج کے آنا ہے، فسعوا جلدی آؤ، جلدی دوڑو۔ اور جس طرح کی مثال ہے سمجھو کہ جس طرح اللہ تعالیٰ دی ذات بابرکات سانو تو توفیق دے وے اسی خانے کعبے تے جا کے حج کریے، اللہ تعالیٰ سے گھر دا جا کے حج کریے، عمرہ کریے، اور تمہیں پتہ ہونا چاہیے کہ حجامت بنوان تو پہلے، طواف کعبہ کرن تو بعد، مقام ابراہیم دے اوتے نفل پڑھن تو بعد، آب زمزم دا پانی پین تو بعد صفا مروہ دے درمیان صحیح کیتے جاتی ہے، بھجنا دوڑنا صفا تو لے کے مروہ تک، مروہ تو لے کے صفا تک، انہوں کہتے ہیں صحیح، یعنی دوڑنا۔ آج تسی بھی جا کے دوڑ دے ہو، میں بھی دوڑیا ہوں، اور بھی حاجی حضرات جا کے دوڑ دے نے، بھجن دا حکم ہے، دوڑن دا حکم ہے۔ حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ عنہا دی ادا نو ادا کیتا جاتا ہے، اور جناب حاجرہ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے واسطے پانی دی تلاش وچ دوڑیاں سن، اللہ دی ذات بابرکات نے انہاں دی ادا نو قائم رکھیا۔ سائی دا معنی ہے دوڑنا، فسعوا دوڑ کے آؤ، جلدی آؤ، دیر نہیں لانی، فٹافٹ آن کی کوشش کریا کدھر الی ذکر اللہ، اللہ تعالیٰ دے ذکر دے واسطے۔ یہ ذکر تو مراد خطبہ جمعہ ہے، نماز تو مراد جمعہ کی نماز ہے، اور ذکر تو مراد خطبہ جمعہ۔ خطبہ جمعہ سنن دے واسطے دوڑو، جلدی آؤ، فٹافٹ آؤ، چھیتی آؤ، تے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا کہ غفلت تو بچو، میرے ذاکر بندیاں دے وچ شامل ہو جاؤ۔ اللہ تعالیٰ نے دوسرے مقام دے ارشاد فرمایا، دوسرا سپارہ سورۃ بقرہ وچ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، فرمایا تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا، میرے کے تو سبحان اللہ، تسی میرا ذکر کرو تے میں تہاڈا ذکر کراں گا۔ فاذکروا ایویں امر، میرا ذکر کرو، اذکرکم ایویں مضارع اور صیغہ واحد متکلم دا، اذکرکم میں تہاڈا ذکر کراں گا، تے مضارع وچ حال بھی پایا جاتا ہے، موجودہ زمانہ بھی پایا جاتا ہے، اور آنے والا زمانہ بھی پایا جاتا ہے۔ فرمایا تسی ماضی دے وچ مینوں یاد کرو گے تے میں تانوں حال دے وچ بھی یاد کراں گا، مستقبل دے وچ بھی یاد کردا رہاں گا۔
کچھ وضاحت. ایک مرتبہ حضرت شیخ القرآن علامہ عبد الغفور ہزاروی رحمت اللہ تعالی علیہ حضور داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ آپ دی عرس مبارک دے موقع ہوتے بیان فرما رہے سن تے آپ نے یہی آیت مبارکہ پڑھی فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون. تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا. ہن ایک بندہ کسی دا ذکر کردا ہے دوسرا وہ دا ذکر کردا ہے صاحب دے برابر ہو گیا. یعنی مخلوق دا ذکر کردی ہے بندہ بندے دا ذکر کردا ہے انسان دا ذکر کردا ہے تے جنہاں کو انہیں یاد کر لیا انہاں کو انہیں یاد کر لیا صاحب برابر ہو گیا. مثال کے طور پہ بیاہ شادیاں دے موقع تے لوگ جاندے نے تے جا کے 1000 روپے سلامی پاتی اگر وہ بھی آ کے یہ پتر 1000 روپے سلامی پا دے تو کام ہو گیا برابر وعدہ کدا ہو گیا. یہ تو گھر کا گھر اتنا ہے بھاجی کس چیز کا نہ ہے. اگر تو 500 روپیہ دیتا ہے تو میں تینوں 1000 روپیہ دوا گا. اگر تو 1000 روپیہ دیتا ہے تو میں تینوں 1500 روپیہ دیا گا. اگر تو 1500 روپیہ سلامی پائیے تو میں تیرے پتر 2000 روپیہ سلامی پاواں. یعنی وعدہ کرنا کہ بھاجی تے انسان دے نال جنہ کو سلوک کرتا ہے انہاں کو وہ نال کرے تے صاحب ہو جاتا برابر. اللہ تعالیٰ نے فرمایا جے تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں تے کام تے ہو گیا برابر. تے خالق مخلوق وچ فرق ہی آیا. میرے ذکر کرن وچ تے تہاڈے ذکر کرن دے وچ فرق ہے. تسی ذکر کرو گے میرا ماضی دے وچ میں تہاڈا ذکر کراں گا مستقبل دے وچ. حال دے وچ بھی کراں گا تے مستقبل دے وچ بھی کراں گا. نمبر 2 تسی میرا ذکر کرو گے تے میں تہاڈے ذکر دیاں دھوماں مچا دواں گا. میں تہاڈے ذکر دیاں دھوماں پا دواں گا. نمبر 3 تسی میرا ذکر کرو گے میں بھی تہاڈا ذکر کراں گا تے نالے میں تہاڈا اپنے دوجے بندیاں دے کولوں بھی ذکر کراواں گا. یہی وجہ نا حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ علیہ نے حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے دوسرے بزرگان دین اولیاء کاملین نے اللہ کا ذکر کیتا تے خدا تعالی اپنے دوجے بندیاں دے کولوں او اپنے خاص بندیاں دا عرس بیان کراندا ہے. 950 سال تو زیادہ عرصہ بیت جاوے تقریباً 10 سال ہو جان حضرت داتا صاحب رحمت اللہ علیہ نے دنیا تو پردہ فرمایا ہویا تے صدیاں گزر جان تے لوگ اج بھی داتا صاحب رحمت اللہ علیہ دا عرس کرن اور پھر ہزاراں دی تعداد وچ نہیں بلکہ لکھاں دی تعداد وچ عرس کرن تے پھر مننا پوے گا. اللہ تعالیٰ فرماندا ہے تسی میرا ذکر کرو میں بھی تہاڈا ذکر کراں گا تے میں قیامت تک آن والے اپنے بندیاں دے کولوں تہاڈا ذکر کراندا رہاں گا. نمبر 4 تسی میرا کلیاں ذکر کرو گے میں تہاڈا کلا ذکر کراں گا. تسی مینوں جماعت دے وچ بیٹھ کے یاد کرو گے تے میں تانوں تہاڈے تو بہتر فرشتیاں دی جماعت دے وچ تہاڈا ذکر کراں گا. تسی مینوں کلیاں یاد کرو گے میں کلیاں یاد کراں گا. تسی اجتماعی طور تے یاد کرو گے تے میں تانوں اپنے فرشتیاں دی جماعت دے وچ فرشتیاں دی محفل دے وچ تانوں یاد کراں گا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک وچ ارشاد فرمایا ذاکر دی مثال انج سمجھو جویں زندہ ہوندا ہے غافل دی مثال انج سمجھو جویں مردہ ہوندا ہے. ایک تے ہے نا ہی ظاہری طور تے چلنے پھرنے اکھاں نال ویکھنے کاناں نال سننے زبان نال بولنے پیراں نال چلنے ہاتھاں نال کام کرنے یہ ساڈے زندہ ہون دی دلیل ہے ظاہری طور تے. لیکن کئی ایسے نے جڑے اکھاں نال ویکھدے نے زبان نال بولدے نے کاناں نال سنتے نے ہاتھاں نال کام کرتے نے پیراں نال چلدے پھردے نے قلبی طور تے مردہ نے.